پنجابی پیاریو، جیون جوگیو، پنجابی قوم فاٹا صوبہ، مہاجر صوبہ، ہزارہ صوبہ، بروہی صوبہ، ایہہ بنان چ ایہناں قوماں دی پوری مدد کرے گی۔ کیوں کہ اسی بڑا بڑا آکھیا کہ صوبے جس طرح نیں اوس طرح چلن دیو، لیکن ایہنوں ساڈی کمزوری سمجھیا گیا۔ ہن کل دا شاہ محمود قریشی، قبراں دی کمائی کھان آلا، اور اوہناں غوث بہاؤالدین زکریا رحمت اللہ علیہ نال اس خاندان دا تعلق وی کوئی نہیں۔ بہرحال اوہ اک علیحدہ ایشو اے۔ ایہہ بندہ، خواجہ آصف نے اسمبلی چ ایہہ گل آکھی سی، جے ایہہ غلط سی تاں اوتھے جھوٹا کرے یار نا اوہناں نوں۔ منہ ڈنگے کر کر کے جی میں کراں گا قرارداد پیش، توں کر قرارداد پیش۔ تے ہن سلامت جیہڑا نہ سندھ رہن لگا، نہ رہن دینے اسی اپنے سرحد نوں، جس دی بہت فکر اے حکومت نوں، تے جیہڑا نہ بلوچستان نوں۔ بلوچستان اتنا وڈا صوبہ جناب والا، اوتھے فرض کر کوئٹے جان واسطے اوہ 12 گھنٹے کی، بعض دفعہ 18-18 گھنٹے لگ جاندے نیں۔ کوئی تاریخ ہووے، کجھ ہووے، کیوں عوام دی سہولت نہیں دیکھنی اساں؟ اچھا، اودھروں جیہڑا فاٹا، کی ایہہ بہتے لاڈلے نیں؟ فاٹا والیاں دا حق نہیں اے؟ اوہناں دا اپنا کلچر اے، اپنی تاریخ اے اوہناں دی۔ نہ اوہ سازشی نیں، ایہہ تے ہے ای پنجاب دا علاقہ جس تے پکے ہو کے بیٹھے نیں ایہہ جیہڑے پٹھان ایدھر نیں سرحد وچ۔ فاٹا صوبہ جیہڑا بننا چاہیدا، اوہناں دا حق اے اور اسی اوہناں دی پوری مدد کراں گے۔ تے ہزارہ صوبہ جیہڑا، اوہ ہزارے والے مظلوم قوم نال اسی بالکل نال آں اوہناں دے، اور اوہناں دی وی پوری مدد کیتی جائے گی۔ ٹھیک اے، فیر انج تے ہن انج ای سہی۔ ہن تیار رہیا جے، کرو، ہن تیار رہیا جے، بڑا سوہنا ہن تہانوں جواب دیاں گے۔ وڈے احسان پنجاب بارے منہ اڈ اڈ کے جیہڑا کر توں قرارداد پیش، ہن ہور وی قرارداداں پیش ہون گیاں، دیکھی جا ہن۔ سندھ وچ وی سرکار ہن پنجابی لہر اوہ کافی مضبوط ہو چکی اے۔ ہن اوہ جیہڑا نا ایہہ 90 والا پنجاب نہیں سی، غلط تہاڈا اندازہ سی۔ بہرحال ویکھو ہن، ویٹ اینڈ سی۔ جیوے پنجاب۔